تے بچے جیہڑا نا پٹھے لے کے جا رہے نیں پشوآں کن۔ بارش رات نوں ہوئی اے تے لیٹ وڈھے۔ اللہ گنجائش دتی تے پکا گارڈن بنا لیساں۔ ہاں، دیواراں پکیاں کرساں مڑ۔ ہاں جی، فی الحال تاں ایان بھائی نے ضد کیتی۔ ہاں جی۔ لو جی، صوفی صاحب نے ٹبی لائی ہوئی تے ہن باہر آیا اے کافی ٹائم the. تے اللہ کرے، ہاں۔ واہ جی واہ، واہ مولوی واہ، کیا بات ہے یار۔ مچھی ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ نصیب کرے تینوں، اللہ نصیب کرے۔ او لے بھئی، لے رمو، پھڑ، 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 وچ جاندی مڑ۔ لے بھائی، استاد، استاد پہنچ گئے، استاد پہنچ گئے، گئی۔ ہیں، اپنی جگہ تے پہنچ۔ 60واں جال وگاؤ اے، تے آئے ویکھ لو۔ تے مچھی پھدن دا طریقہ اسی تہانوں وکھا رہے ہاں۔ تے ویر اک اتے کھلو کے جال سٹدا اے۔ تے مولوی صاحب دی ہمت اے، اوہنے ہن جال پھرولنا۔ تے پانی چوں تاں باہر نہ آیا کر، بھئی نہ ہوا لگے، نہ پانی ٹھنڈا لگے، نہ سردی لگے۔ اڑ گیا؟ نہیں، آندا پیا۔ پتہ لگ جاندا سو۔ ہن ویہنے آں نا بھئی مچھی ایندے وچ اللہ کرے آ جاوے۔ او ویکھ، کوئی وڈیرا دانا وکھاویں۔ وڈا تاں کوئی نہیں تے ایڈے ایڈے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے، کیا بات۔ مڑی؟ مڑی، مڑی۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ بھائی تہانوں نصیب کرے۔ اے ماشاءاللہ چون مچھی ہے۔ ہاں، اللہ ذات پاک ہور دیوے، تہاڈے کاروبار وچ برکتاں فرماوے۔ تے اے اوہدی محنت نوں وکھیوے نا مولوی دی۔ او ویکھ، ٹبی مڑ لا گیا۔ ٹبی لا گیا۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ پشوآں نوں پٹھے شٹھے پا دتے ہن، بکریاں وی کھا رہیاں۔ تے محمد فیضان تے محمد ایان سکولوں آ گئے نیں۔ تے کہی میں لے کے چلیاں کھوتی ریڑھی مٹی چاون دریائے راوی دے کنارے توں۔ اس واسطے اگے آؤ، تہانوں دسنے آں۔ ایتھے جی محمد ایان تے محمد فیضان دی فرمائش ہے بھئی ابو جی، ایہہ درخت کھڑے نیں اپنے، تے ایتھے چھوٹا جیہا نا گارڈن بنائیے۔ اس پاسوں دیوار کھڑی ہے، اس پاسے بنا کے چھوٹی چھوٹی دیوار 2 فٹ دی، تے اس پاسے نال بنا کے ایتھوں موڑ دساں دیوار نوں۔ آہ درمیان یار، ایتھے گیٹ ہو جاسی ہے۔ ہاں، ایتھے۔ اک پودا اے کھڑا تے اک اے کھڑا۔ ادھر ویکھ۔ ایتھے چھوٹا جیہا گیٹ ہے، جیہڑی تاکڑی پئی ہے، اوہ ایتھے لا دیساں۔ ہاں، تے نال اے دیواراں دے اندر وار جیہڑی چھوٹی چھوٹی خالی بنا کے، ہاں، پارک بن وچ گینڈے دے پھل تے گلاب دے، ہاں جی، تے چنبیلی دے، ہاں، تے اور خوبصورت پھل جیہڑے نا، اے جتھے جتھے جگہ خالی نیں اوتھے لا کے، تے باقی دی جگہ دے وچ آپاں تلا لانا۔ ہاں جی ابو جی، آ اتے وی ہن چھاواں واسطے۔ گرین گھاس لیساں نا، ہاں۔ تے بڑا خوبصورت چھوٹا جیہا گارڈن بن جاسی۔ ہاں، صحیح۔ تے اگوں پھگن چیتر دے وچ آ درخت پٹنے نیں۔ ہاں، مڑ اتوں چھاں ہو جاسی، بندہ تھلے بہہ جاندا۔ گوشے کڈھنے نیں۔ تے ایہہ بڑا خوبصورت اک چھوٹا جیہا گارڈن بن جاسی۔ بندہ جیہڑا منجی گھت کے بہہ جاندا۔ تے ویرو، اسی چھوٹا جیہا گھر توں باہر چھوٹے جیہے گارڈن دی اسی تیاری شروع کر رہے ہاں۔ تے دعا کرنا اللہ ذات پاک سانوں کامیاب کرے۔ ایہہ دو تن چھٹیاں نیں بچیاں نوں سکول توں وی۔ تے محمد ایان جیہڑا نا کھوتی دے ابو جی، بوہا دے لو۔ ہاں، گیٹ میں دے لواں۔ تے محمد ایان، کتھوں چانی؟ دریا راوی چاواں گے۔ یار، پچھے کوئی خالی زمین ہووے تاں اوتھوں بندہ چا سکدا۔ چلو۔ اوتھوں پٹنی پونی۔ جیویں ویلے۔ پر ہر پاسے واہیاں کھڑیاں، تھئی چلیے دریا راوی دے کنارے۔ ہیں؟ ایہہ مگر روڑا لا کے گیٹ بند تے کر۔ کھوتی سدھی کر، ہیں؟ آرام نال، آرام نال۔ آرام نال، آرام۔ لے ویرو، بہہ گیا کھوتی ریڑھی تے۔ چلے آں دریا راوی کنارے، محمد فیضان تے محمد ایان ہی میرے نال چلے نیں۔ جان دے، جان دے، جان دے، جان دے، جان دے، جان دے، جان دے۔ جان دے، جان دے، جان دے۔ چڑھ با۔ اے کادے اڈر کھڑیاں نا۔ رات نوں ہلکی ہلکی بارش ہوئی ہے۔ تے ہن جانور جیہڑے ہن نا، سیک رہے ہن دھپ۔ مٹھی لے چل۔ ہاں ماما دیاں، صحیح جا رہے ہیں۔ اچھا۔ مسجد والے چوک وچ جمعہ پڑھی رہیا مسجد وچ۔ تے اسی جا رہے ہاں دریا راوی دے کنارے۔ ہیں؟ پنڈ دے وچوں اسی باہر نکل آئے ہاں تے بچے جیہڑا نا پٹھے لے کے جا رہے نیں پشوآں کن۔ بارش رات نوں ہوئی ہے تے لیٹ وڈھے نیں۔ کیوں یار؟ جمعہ پڑھن نہیں گیا؟ کھوتی بڑی بھجدی یار تیری، ہیں؟ سپیڈ کھوتی دی بڑی۔ ہاں۔ ہاں، پکی سڑک تے موڑ لاؤن پڑا۔ کھوتی نوں پتہ ہے نا بھئی ہن انولے راہ والے مینوں لے جاؤ ہن۔ ایہہ سڑک جاندی دریا راوی نوں۔ کھوتی جیہڑی نا اودھر لے کے جا رہے ہیں۔ ماشاءاللہ۔ کدھر لئی جانا؟ اگا کوئی نہیں، کوئی زمین خالی جتھوں چانی ہے۔ لو جی، دریا راوی دے کنارے اسی پہنچ آئے ہاں۔ تسی دیکھ رہے نیں ایتھے محمد ایان کھوتی ریڑھی پچھاں موڑ لئی ہے۔ اگے تھوڑا جیہا منظر، نہیں، نہیں، تھلے نہیں، ایتھے، ایتھے، ایتھے کھڑی کر، ایتھے۔ ایتھے چانی، ایتھے۔ 31 اگست نوں دریا راوی سیلابی ریلا آیا ساڈے گاؤں دے وچ، تے اس توں بعد دا پانی جیہڑا نا حالی تک ایتھے موجود کھڑا ہے۔ اوہ پتھراں وچوں مچھی پھدے ویندے نیں کافی سارے لوک، پتھراں وچوں پھدے ویندے لگے، پتھراں وچوں بڑے لوک پھدے ویندے۔ ایتھے وی ایہہ ٹیوباں دے اُتے نا مچھی پھڑ رہے نیں۔ بڑی ٹھنڈی ہوا چلی کھڑی تے بہت سردی ہے، لیکن مچھی پھدن والے شوقین جیہڑے ہن نا، مچھی پھد رہے نیں۔ ٹھنڈی ہوا چلی کھڑی تے بڑی سخت سردی ہے۔ ایتھے لایا بیک، ایتھے پچھاں ٹائر لایا، ایتھے پٹنے آں کھمب توں۔ کھمب دی مٹی جیہڑی نا، ایہہ صحیح راہسی، چکڑ والی جیہڑی نا سنی مٹی۔ ہور آون دے پچھے۔ جاون، جاون دے۔ جاون، جاون، جاون دے پچھے، جاون دے، ہور جاون دے۔ کر لے، کر لے، بیک کر۔ بس، بس ٹھیک ہے۔ ایتھے ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چھڈ دے۔ گندے نہیں جاندے، کھو جا۔ بس، ہن ایتھوں پٹ، آہ کھمب توں پٹ ایتھوں۔ آ توں ٹھیک کر لیساں، توں ایتھوں پٹ۔ دریا راوی دے کنارے توں مٹی پٹو ہاں تے سخت مٹی ہوندی، چکنی مٹی۔ چکنی مٹی دی دیوار قابو راہسی۔ تے حسین منظر تہانوں دریا راوی دے دکھا رہے ہاں۔ ٹھنڈ دے وچ وی لوکی ٹیوباں تے تر کے تے مچھی پھڑ رہے نیں۔ کچھ لوک اگے چلے گئے نیں، اوہ وی جال پا رہے نیں۔ تے کچھ لوک جیہڑا ہے نا ایدے پتھراں چ مچھی پھڑ رہے نیں۔ اوتھے پٹی نیڑے لا کے تے پتھر پھرولدے پئے نیں۔ ایہہ ویکھو۔ تے ہن میں مٹی جیہڑی ہے نا ریڑھی بھر لواں۔ ابو جی، ایان بھائی دی بس ہو گئی۔ ابو جی، اس پاسے کلر آ یار۔ اصل اوہ اپنی کہی نا صحیح یار، کہی دی نویں لون والی۔ ہاں جی، منہ کو۔ ہو گیا اگوں۔ اگوں ٹپا مری جا، دوہری ہو جا۔ او سرمایہ اتنا ہے کوئی نہیں، کہی بندے نہیں لا لیندے۔ ساہ چڑھ گیا بڑا۔ ایان دی فرمائش پوری کرنی ہے۔ ہاں جی۔ ویسے اللہ گنجائش دتی تے پکا گارڈن بنا لیساں۔ ہاں، دیواراں پکیاں کرساں مڑ۔ ہاں جی، فی الحال تاں ایان بھائی نے ضد کیتی۔ ہاں جی۔ ارے بازار وچ تے رنگ پھر رہی۔ مڑ او باقی دا ویکھی جاسی۔ لگدا تاں ہے بھئی آ گئی نے۔ نال میں تے ریڑھی مٹی دی کر۔ ہاں۔ ہاں جی۔ جمعے دا دن ہے، مڑ اللہ تعالیٰ جمعے دا دن۔ محمد ایان جیہڑا ہے نا، مٹی لددا پیا ریڑھی تے، تے اگے لوک جیہڑے ہے نا، دریا راوی دے پانی چ مچھی پھددے پئے نیں۔ تے او چل کے تہانوں وکھانے آں بھئی ٹھنڈے پانی دے وچ، اتنی ٹھنڈی ہوا دے وچ کس طرح مچھی پھددے پئے نیں، پتھراں دے وچوں کڈھدے پئے نیں۔ پاسے تے جال نوں ملی کھڑے نیں۔ دریا دی کھمب دے اُتے بالکل درخت ٹاہلی دے۔ ایہہ ویکھو نا، ساریاں جڑاں دے تھلوں مٹی جیہڑی نا پانی نال لڑھ گئی تے بڑے وڈے وڈے درخت کھڑے نیں ٹاہلیاں دے عین، جنہاں دے عین لوکاں نے نہیں پٹایا۔ پچھے پانی جیہڑا نا ٹھاٹھاں مار رہیا۔ ہتھ پیر ٹھرے جاندے نیں، پتہ نہیں لوک مچھی کیویں پھددے پئے نیں۔ چل کے تہانوں وکھانے آں، اگے پتھراں دے وچوں کڈھدے پئے نیں۔ ہور ویرا طالب، کی حال ہے؟ السلام علیکم۔ ہور جناب؟ ہور رمضان ملکو، کی حال ہے؟ زاہدہ ٹھیک ہے؟ آئے ویرو، تہانوں اسی وکھا رہے ہاں ٹھنڈے دے پانی دے وچ جیہڑا ہے نا دریائے راوی دے مولوی۔ آ ویکھیں، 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 ایہہ کی؟ او کی آ، شیر دیا بچیا ایتھے۔ شیر ڈکی بنا۔ ہور۔ واہ جی واہ، ایہہ سردی چ ہی ایہدے وچ اتنی جرأت ہے بھئی توڑا ہی لے جاؤ۔ تے مولوی، کی حال ہے بھائی؟ ہور جناب، ٹھیک ہو؟ یار، بڑی ہمت ہے تیری، سخت سردی دے ٹھنڈے پانی دے وچ۔ ویرو، ایہہ تہانوں اسی وکھا رہے ہاں بھئی پتھراں دے وچوں مچھی جیہڑا ہے نا، پھدنی بڑی اوکھی ہے۔ تے مولوی دی ہمت ہے جیہڑا سخت سردی تے ٹھنڈے پانی دے وچ مچھی پکڑدے پئے نیں۔ دریا راوی دے پانی چوں تہانوں اسی دکھا رہے ہاں۔ ایہہ کھمب تے آیا سے، ایہہ مٹی چاون گارڈن کھان۔ تے اگے تہانوں دکھا رہے ہاں بھئی مچھی کس طرح پھددے پئے نیں، پروں پٹی لا کے نال کاک چٹے چٹے تہانوں نظر آ رہے نیں تے ساٹھویں جال نال۔ تے بھائی طالب، کوئی آئی وی ہے؟ ہاں، بڑیاں آئیاں پئیاں نیں، پنج ست دانے پھڑے۔ کوئی وڈیرا دانا وکھاویں؟ وڈا تے کوئی نہیں، تے ایڈے ایڈے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے، کیا بات۔ مڑی؟ مڑی، مڑی۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ بھائی تہانوں نصیب کرے۔ ایہہ ماشاءاللہ چون مچھی ہے۔ ہاں، اللہ ذات پاک ہور دیوے، تہاڈے کاروبار وچ برکتاں فرماوے۔ تے ایہہ اوہدی محنت نوں وکھیوے نا مولوی دی۔ آہ ویکھ، ٹبی مڑ لا گیا۔ ٹبی لا گیا، ٹبی لا کے پٹی چوں مچھی کڈھسی۔ لو جی، بڑی ہمت ہے یار، ٹبی مار۔ ایہہ تے گرمی دے وچ آپاں نوں پانی مزہ دیندا، مچھی پھدن لگیاں، تے سردی دے وچ، ہاں، ایہہ بڑا سردی دے وچ ہور مزہ آ رہیا۔ مولوی صاحب، اسی تے دعا کرنے آں، اللہ ذات پاک تیرے ایہہ کاروبار برکتاں فرماوے، ہور مچھی دیوے اللہ ذات پاک تینوں۔ بڑی ہمت ہے یار تیری۔ ایہہ ویرو، مچھی بڑی، ایہہ ٹھنڈے پانی دے وچ پھدنی بڑی اک معنی رکھدا ہے۔ تے اسی اینوں دعا کرنے آں، ایہدی داد دینے آں اینوں بھئی بڑی ہمت نال، بڑے جذبے نال، آپدی ایہہ خون دی طاقت نال ایہہ مچھی پھددا پیا ٹھنڈے پانی دے وچوں۔ تے ہن واپس چلنے آں اسی، چل کے تہانوں، ریڑھی دے اُتے مٹی جیہڑا ہے نا محمد فیضان لد رہیا ہے۔ ایتھوں زوم کر کے کیمرہ تہانوں دکھانے آں۔ تے ہاں محمد ایان، چلیے۔ ہاں جی، چلیے۔ گھر وگ جاویں تے تو رسا کونج لئیں۔ 60واں جال وگاؤ اے تے آہ ویکھ لو۔ تے مچھی پھدن دا طریقہ اسی تہانوں وکھا رہے ہاں۔ تے ویر اک اُتے کھلو کے جال سٹدا ہے۔ تے مولوی صاحب دی ہمت ہے، اوہنے ہن جال پھرولنا۔ تے پانی چوں تاں باہر نہ آیا کر، بھئی نہ ہوا لگے، نہ پانی ٹھنڈا لگے، نہ سردی لگے۔ اڑ گیا؟ نہیں، آندا پیا۔ پتہ لگ جاندا سو۔ ہن ویہنے آں نا بھئی مچھی ایہدے وچ اللہ کرے آ جاوے۔ او ویکھ۔ او جیہڑے پھدے ویندے نیں، او اپنے نیں؟ ہور؟ اچھا، احمد شاہ دے؟ نہیں۔ توت والے؟ توت والے تے، ایہہ توت والے تے وی نہیں آنے۔ او میں کہاں 50 استعمال۔ ہاں۔ او 50 جونیاں والا۔ 50 جونیاں والا ہور ہے، 50 استعمال۔ مچھی پائی کھڑا منہ؟ ہاں، مچھی دا دھاگا پائی کھڑا۔ 46 روڈ تے۔ لو جی، صوفی صاحب نے ٹبی لائی ہوئی تے ہن باہر آیا ہے کافی ٹائم the. تے اللہ کرے، ہاں۔ واہ جی واہ، واہ مولوی واہ، کیا بات ہے یار۔ مچھی ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ نصیب کرے تینوں، اللہ نصیب کرے۔ او، چک وچ۔ لے بھئی، لے رمو، پھڑ، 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 وچ جاندی مڑ۔ لے بھائی، استاد، استاد پہنچ گئے، استاد پہنچ گئے، گئی۔ ہیں، اپنی جگہ تے پہنچ گئی۔ او، آ مگر پچھاں آئی۔ اتے بندی آئی تیرے سر دے۔ نہیں، ایہہ کوئی خشک میوہ کھا کے وڑیا پانی نوں۔ بس یار، کی خشک میوہ، مچھی کھانی ہن آپاں۔ نہیں یار، ٹھنڈ دی پر میں تینوں سوال کیتا ہے، سردی دے وچ مطلب ویکھو نا، تیری بڑی ہمت ہے۔ ایہہ روزی دی خاطر ہی۔ روزی دی خاطر، واقعی۔ روزی تاں کمانی ہے نا۔ ہاں، بچہ خان، روزی کماون دی خاطر کچھ وی کرنا پوندا ہے۔ صوفی صاحب دی ہمت ہے، غریب بندہ ہے، مزدور بندہ ہے، تے ایہہ ٹھنڈے پانی چ آپدی روزی کما رہیا ہے۔ کتنے ٹائم ٹبی لاندا ہے، ویکھو نا۔ ہاں جی، ہن نکلیا۔ اوہ جیہڑی اتے تری ویندی ہے، اوہ کدے گئی؟ اوہ مڑ نکل کے سفر آ نکل۔ اچھا۔ اوہ ادھروں میں پتھراں چوں نکلی۔ اوہ جال دے ہیٹھ نہ ہی آئی سٹ ویندے نا۔ اوہ نکی آئی، نکل گئی۔ ہاں۔ اسی باہر کھمب تے بیٹھے ٹھرے جاندے ہاں۔ ٹوپیاں وی ہن، جیکٹاں وی ہن، لوئیاں وی ہن۔ تے بڑی ٹھنڈی ہوا چلی کھڑی ہے۔ تے صوفی دا کم ہے جیہڑا ہمت آپدی کر کے تے مچھی پھڑ رہیا۔ تے اسی دعا کرنے آں اللہ ذات پاک اینوں ہور مچھی دیوے۔ تے اللہ ذات پاک ایندے کاروبار دی برکت عطا فرماوے، آپدے بچیاں واسطے روزی کما رہیا ہے۔ ایہہ دریا دی کھمب دے نال نال جیہڑے نیں پتھر پئے نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں، بچے وی جیہڑا نا پچھے مچھی پھدن آئے نیں تے مچھی پھدن والیاں دے بچے وی پچھے پچھے بندے نیں تے بڑی مشکل نال مچھی پکڑ رہے نیں۔ تے محمد فیضان، ہاں، ہور لا دے، ہور لا دے، تھوڑی اے۔ بچیاں دا شوق ہے بھئی ابو گھر دے سامنے اک چھوٹا جیہا گارڈن ہووے، تے گارڈن واسطے ہمت نہیں بھئی پکیاں دیواراں بنا لئیے۔ اس واسطے دریا راوی دے کنارے توں اسی مٹی چاون آئے ہاں۔ تے اگے ویکھیا لوک مچھی پھڑ رہے ہن، اوہ وی تہاڈے تک پہنچایا ہے کہ کس طرح لوک ٹھنڈے پانی چوں دریا راوی دے کنارے دے نالوں مچھی پھدے نیں۔ تے ہن واپس جا رہے ہاں۔ محمد فیضان لد کر رہیا ریڑھی تے مٹی دی۔ مچھی والے لوک مچھی پھڑ رہے ہن ٹھنڈے پانی دے وچوں۔ تے اوتھوں ٹردا ٹردا میں ہن آ پہنچیا اپنے بیٹے محمد فیضان کول، جتھے اوہ کھوتی ریڑھی دے اتے مٹی لد کر رہیا۔ ہاں محمد فیضان، ساہ نہیں چڑھیا؟ بڑا۔ تے بھری نہیں گئی؟ بھری تے گئی ہے۔ چلو میں چیک کر لینا۔ تے محمد ایان نہیں پہنچیا؟ کوئی نہیں ابو۔ یار، اوہ بڑی مچھی پھدے پئے ہن یار۔ اچھا۔ ایڈیاں ایڈیاں لمیاں مڑیاں یار، یقین کر جا۔ تے میں آپے من چیک کری۔ آپاں جے ہوا نہ ہوئی تے صبح میں آپاں ہی پھدساں۔ لو جی ویرو، محمد فیضان کول میں پہنچیا ہاں تے ماشاءاللہ ریڑھی مٹی دی جیہڑی نا بھری کھڑا۔ شاباش، واہ بیٹا واہ، کیا بات ہے، بڑی ہمت ہے تیری یار۔ تے، ہیں؟ کئی ٹونگ دیواں؟ نہیں، ویکھ لا، میں چار ٹپے سٹ لینا، مڑ آپاں دھکا دھکا لائی جساں نا۔ جتنی وگ جاوے اتنی بڑی ہے۔ تے اسی ایہہ مچھی کولوں کھوتی ریڑھی کول پہنچ آئے ہاں۔ تے ہن ریڑھی جیہڑی نا مٹی نال بھری گئی ہے۔ تے ہن لے کے اسی واپس چلے آں گھر نوں، جتھے گارڈن بنانا ہے، اوتھے سٹ کے تے چھوٹی چھوٹیاں دیواراں بنانیاں ہن۔ گارڈن دی تیاری اسی شروع کر لئی۔ انشاءاللہ آپاں تناں دیہاں مکمل کر لینا ہے۔ پھل بوٹیاں لا کے ویور نوں وی دکھاواں گے۔ ہاں، دکھاواں گے۔ ہمت ساڈے کول کوئی نہیں آئی۔ چیلنج لیا۔ ایہہ پکیاں دیواراں اسی بنائی آ، ساڈے کول ہمت نہیں آئی، اتنی گنجائش نہیں ہے۔ اس واسطے اسی گارڈن واسطے مٹی کچی جیہڑی ہے نا، اوہ اتھوں دریا کنارے توں لے کے جا رہے ہاں ریڑھی تے، تے اوتھے سٹ کے تے اوہدی دیوار بناواں گے تے تہانوں دکھاواں گے۔ چلیے ابو جی۔ آ جا ایان بھی، کھوتی بیک کر۔ موڑ، موڑ، موڑ۔ موڑ، موڑ، موڑ۔ جلدی موڑ، جلدی موڑ۔ چل، چمن۔ والی مار۔ نہیں کر، نہیں کر، اتار، اتار، اوہ نہ لوا۔ جاؤ، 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 جاؤ۔ چڑھ آئی اے۔ فیضان تے محمد ایان کھوتی نوں جیہڑا نا بھجا کے لئی جاندے نیں۔ پکی چاڑھو نیں سڑک۔ چڑھ گئی، چڑھ گئی۔ مسجد والے چوک چ اسی آپ دے گاؤں چ پہنچ آئے آں۔ محمد ایان ڈرائیونگ نہیں کر رہیا کھوتی ریڑھی، فیضان کر رہیا۔ اچھا، چل چل۔ یار، توں ہی دھکا چلا۔ اسی جی آودے گھر دے سامنے بالکل پہنچ کھڑے آں۔ ریڑھی لے کے مٹی دی آ گئے آں۔ پشو جیہڑے نا آوازاں لگا رہے نیں بھئی پٹھے لے کے آ گئے نیں، تے اسی جیہڑے نا گارڈن واسطے مٹی لے کے آئے آں۔ کھوتی جب سدھی کر لینے۔ چل بیک کر لو تھوڑی جیہی ہن۔ پچھے نکل جانا ٹائر، نکل جانا۔ کھولو رے کھوتی۔ پشو نے پٹھے لے آئی۔ کھولو۔ چل، چل، جامن، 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 چل۔ او تیرے خیر چ، کھوتی، کھوتی گئی۔ کھوتی، منٹ، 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 ہیٹھا۔ رسا کھولا کوئی نہیں۔ کھوتی نال چاہیے۔ رسا پھس گیا یار، رسا پھس گیا۔ چل ہن جامن۔ آ ویکھ لے۔ رسا آ گیا۔ کڈھیا ہی کوئی نہیں آ۔ تے ویرو، ایتھے گارڈن بنانا ہے۔ اوتھے اسی مٹی لے کے خیر سلامتی پہنچ آئے آں۔ اج دا ولاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار حسین لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا ہے تے ساڈے واسطے دعا کرنی بھئی گارڈن تے اسی کامیاب ہو جائیے۔ کچی مٹی دی دیواراں بنانیاں چھوٹی چھوٹیاں، پکی مٹی کان، پکی اٹاں کان گنجائش کوئی نہیں۔ تے اللہ حافظ۔